واہ ماشاءاللہ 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 ماشاءاللہ۔ آپ نے میرے بیٹے جو کچھ کہا ہے بالکل صحیح کہا۔ شیر شمشیر زن، شیر شمشیر زن، شاہ خیبر شکن، اور پرتوے دست قدرت پہ لاکھوں سلام۔ اس لیے مولا علی، میں نے کہا دشمن بہت، دشمنوں نے گھٹانا چاہا گھٹا نہ سکے، عیب لگانا چاہا لگا نہ سکے، او دی وجہ اے بنی، پھر مٹانا چاہا مٹا بھی، کیونکہ مٹ دے او نے جنہ دے پیچھے آنا لے نالائق ہوں دے نے۔ علی اکھ میٹی حسن آیا اور او گیا حسین آیا، او گیا زین العابدین آیا، او گیا پھر زید آیا، وہ پھر ٹردے ٹردے انج پھیلے جیڑے شہر وچ اساں نظر نو اٹھایا، اتھے ہی کوئی نہ کوئی علی نظر آیا۔ اساں لاہور دے وچ